حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر ایخچی نبی می پاو گوتا قدم دے حاغ دا بغداد غوث العظم دے حاغ دا بغداد غوث العظم دے حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر ایخچی نبی میں پاو گوتا قدم دے حاغ دا بغداد غوث العظم دے حاغ دا بغداد غوث العظم دے ایخ پاو گوی قدم فخر موجوداتا ایخ پاو گوی قدم فخر موجوداتا او دا غوثی پاک پا او گو دا غنیشاناتا او دا غوثی پاک پا او گو دا غنیشاناتا طولو اولیاء نائی زیاد دی کرامات طولو اولیاء نائی زیاد دی کرامات ہر ولی اللہ پا کرامات کی کم دے آغا دا بغداد غوث العظم دے آغا دا بغداد غوث العظم دے حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر ایخچی نبی میں پاو گوتا قدم دے آغا دا بغداد غوث العظم دے آغا دا بغداد غوث العظم دے سنگا چے احمد نبی سردار دا انبیاء دے سنگ چے احمد نبی سردار دا انبیاء دے داس غوثی پاک صاحب سردار دا اولیاء دے داس غوثی پاک صاحب سردار دا اولیاء دے دا مسلک زمون دا مشایخ علماء دے دا مسلک زمون دا مشایخ علماء دے حق مسیدے حق محمد نور مجسم دے آغا دا بغداد غوث العظم دے آغا دا بغداد غوث العظم دے حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر ایخچی نبی میں پاو گوتا قدم دے آغا دا بغداد غوث العظم دے آغا دا بغداد غوث العظم دے شن نشان حضرت پیرانی پیر دا غوثیت لری شن نشان حضرت پیرانو پیر دا غوثیت لری سر باندې زیبا نورانی تاج دا غوثیت لری سر باندې زیبا نورانی تاج دا غوثیت لری سمر بخت ورد پاکستان پاک سارا نسبت لری سمر بخت ورد پاکستان پاک سارا نسبت لری زمونگا هم دادوی پا اقتدا یقین محکم دے آغا دا بغداد غوث العظم دے آغا دا بغداد غوث العظم دے حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر حق ولی دے دستگیر حضرت پیرانو پیر ایخچی نبی میں پاو گوتا قدم دے آغا دا بغداد غوث العظم دے آغا دا بغداد غوث العظم دے زا ابتابو دین دا غوثی پاک دا درگا دایما یزاب تابو دین دا غوثی پاک دا درگا دایما عمر لان خادم دا مجدد احمد رضا یما عمر لان خادم دا
مجدد احمد رضا یما حق بریلیت زکا دا عقیدت ستا یما حق بریلیت زکا دا عقیدت ستا یما ہر باطل مسلک پا مرتبہ کی دینا کم دے آقا دا بغداد غوث العظم دے آقا دا بغداد غوث العظم دے حق ولی دے دستگیر حضرت پیران پیر حق ولی دے دستگیر حضرت پیران پیر ایک چینا بھی میں پاؤ گوتا قدم دے آقا دا بغداد غوث العظم دے آقا دا بغداد غوث العظم دے حق ولی دے دستگیر حضرت پیران پیر حق ولی دے دستگیر حضرت پیران پیر ایک چینا بھی میں پاؤ گوتا قدم دے آقا دا بغداد غوث العظم دے آقا دا بغداد غوث العظم دے آقا دا بغداد غوث العظم دے رحمت اللہ تعالی علیہ